حیران اس بات تو ہاں کہ لوگ روز زواری تے جا رہے ہیں تے زوار کوئی نہیں آدھا. ہن بولے آئے تھوڑی ہمت کرے آئے. اگے لوگ اسی اپنے بچپن وچ ویکھے ہے، بزرگ بیٹھے نے اپنی جوانی چ ویکھے ہو سی، جیڑا بندہ کربلا چ ہو کے آوے آئی نا پورے دا پورا پنڈ یا کم از کم خاندان یا کم از کم قبیلہ یا کم از کم شیعان حیدر قرار اس زوار نو پنڈ دے مین سٹاپ تو لین جاندے ہیں بھئی زوار آ گئے. انجے گل جی. اچھا مڑ میں ویکھیا کہ انہاں زواراں نو ساری زندگی بندے پیراں دے پاسے نہ بان دیندے. جوانو ایسا سچ دا ایک دور گزرے پیراں لے پاسے نہ بان دیندے، باویں بندہ پنڈ دا کمی بھی ہویا تو نہ بان دیندے. ذمہ دار آدھے نہیں یار تو حسین دی زری چمی ہوئی ہے، یار تو مظلوم کربلا دا زوار ہیں تو سراندی آ کے بہت تو سراندی بہت تیری بندی سراندی ہے. میں ویکھیا ہے زوار امام حسین علیہ السلام دے 302 دا کیس ہے تے زوار گڑھ چپائی ہے میں چاہنا سلو ہو جاوے، بندے اس دی گڑھ نہیں کھولی بھئی زوار صاحب پا دیتی ہے. وجہ کی یہ اگے بندے زندگی چ ایک ویری کربلا جاندے ہیں تے ساری زندگی نہ ہی کوئی نہ صدا زوار صاحب آگے زوار صاحب آگے. آج روز بندے زواری تے جا رہے ہیں. او بھائیو گھر والے زوار نہیں سدے کہ دائیں زواری کر کے آ کے زواری نو ضائع تے نہ کر دیتا. بولی میرے نال. او بھائیو زواری نو رکھنا آئی تاری زوار نظر آنا آئی. کربلا زری امام حسین علیہ السلام دی چم کے مڑ حسین دا ہو جانا ہی. جی کربلا جو آ کے بھی کوڑی مارنے آن تو کیڑی لوڑ آئی کربلا جامنا. کعبے دا حج کر کے بھی جب بندیاں دے پلاٹ تے قبضہ ہی کرنا آئی بیٹھے ہو ٹر گئے ہو. کعبے دا حج کر کے تے نجف شرح مولا علی ابن ابی طالب دی زری نو چم کے بھی جے دھیاں بہناں دا حق ہی کھامنا آئی تے سائیاں دے فرامین دی اپنی ذات تے اپنے وجود تے جسم تے ویڑے ویچ نافرمانی کرنی آئی تو کیڑی لوڑ آئی ہمیں اپنے آپ نو اوکھیاں کرن دی. یاد رکھ حسین بت دا خریدار نہیں، حسین روح دا خریدار. سمجھ آ رہی ہے یا کوئی نہ جوانوں؟ اے حق ہے، حق سننا پوسی تے کسی نے کرنا بھی پوسی نا. اور میں بلا جھجک میں دنیا دے ہر ممبر تے حق دی آواز اجر تا اللہ اس میں بھی دے دینا ہے جڑا راہ کو روڑا وٹا چاہ کے ایک پاسے چا رکھدا ہے. جی اجر دی بات ہے. مومن دی زندگی ایک معیار دی زندگی ہونی چاہیے. ہن میں دسو جڑے بندے اتنی سستی زواری کر کے آندے ہیں دنیا دے لحاظ نال اتھو گئے جی وہ تو چلو مہینہ لگ گیا کربلا آندے ہیں جاندے ہیں او زواری نو اتنا بچا کے رکھ دے ہیں. گل میں تاں کیتی ہے تے جڑے امام نقی علیہ السلام دے دور وچ ہاتھ کٹا کے زری چم دے ہیں او زواری نو کتنا بچا کے رکھ دے. بات کرن دا مقصد ہے آ میرے جنہ مہینے وچ کربلا نو جا کے چمیا ان ساری زندگی نہ کربلا دے اپنی کر دیتی. ساری زندگی وہ زوار مسلے تے نظر آئے، انہاں دے ہاتھ تسبیح نظر آئی، سر انہاں دے کجے نظر آئے، کسی دے ویڑے قدم رکھیا تا اپنا سر کج کے گئے. کسی دی دھی بہن پتر نو کوئی نصیحت کیتی تو حق دی کیتی، کسی دے جا کے سر تے ہاتھ رکھیا. زوار واسطے ہر بوا کھلے ہوندا. امام حسین علیہ السلام دے زوار جڑے گھر جاوے لوگ باعث برکت سمجھ دے آن. جنہ اے کر کے زواری کیتی انہاں دی اتنی عزت آ تے جنہ ہاتھ کٹا کے حسین دی قبر نو چومے. اے تواڈے 10ویں امام دے دور وچ بس ایو میری مجلس آئی میں ایتھاں بلا فصل ایک بیان کر دینا. ہاتھ کٹا کے لوگ صرف امام علی نقی علیہ السلام نو تکلیف دیون واسطے روز نویاں چالاں، کدی ٹیکس ودھا دینا، کدی مولا دے سامنے شیعہ نو مارنا، پھر انہاں مولا نو تڑپاون واسطے. یاد رکھے تواڈا مظلوم امام ہے جن 11 سال فوجی چھاونی وچ قید رکھیا نے ہووے شیعہ تندی ہائے نہ نکلے. 11 سالاں وچ اس تیرے 10ویں امام آسمان دا رنگ نہیں ویکھیا. 11 سالاں میں صبح نو بھی مار دے آئے تے شام میں معافی دیا جڑے کوئی نقوی سید اگر بیٹھے ہو صبح بھی تواڈے دادے نو زندان جا کے مار دے ان تے رات نو بھی جا کے مار دے ان تے قیدی جڑے ان او مولا علی نقی دی بڑی عزت تے اللہ دے امر تو سوا بولنا ہی نہیں. 11 سال صبح بھی ماریا نے،
شام ہی ماریا نے ایک دن اتنا ماریا نے جو منہ چ رات باہر آ گئی ہے میری ماتمی نال گل ہے ایک قیدی دوڑ آیا ہے اپنے پٹکے نال منہ تو رات صاف کر کے آدا ہے تو کیڈا شریف ہے قرآن تو علاوہ تو بولدا ہی نہ تو کیڈا سونا جوان ہے قیداں وچ بڈھڑا ہو گیا ہے اے کیوں آدے نسی تین روز ماریے ٹھڈا سا بھر کے امام آدے نے تاں من مریندے میری ماں دا نا زہرا ہے اے من تاں مار دین میرے بابے دا نا علی ہے میرے دادے دا نا حسین ہے من امام موجود ہیں تے ہاتھ کٹے جا رہے ہیں ایک لمحے بعد سوچ نا تین میں نے ہاتھ کٹانا پہ جاوے ہیں کئی ایسے جریبی جن آج بھی بندے آج دے بھی عزادار اور ظاہر لائق داد لائق تحسین ہیں لوگن پتہ ہے بائی روڈ اگر کوئٹہ تفتان والے پاسے سفر کریے رستے وچ حملے ہوئے لوگاں دی کنڈاں ویکھ کے فیر مارے گئے ظاہرین دا جا کے نہ گل تن تو جدا کیتا او انہاں مارن تو پہلے انہاں دے کول ویکھ تے لیا کر اے تا او زوار حسین دے او عاشقین جڑے اپنا کفن نال چاہی ودے ہو او جڑا کفن نال چاہی ودا ہوے ان کو مارن دی لوڑ ہوندی ہے کفن انسان اپنا خریدے ہی اسے لے جدا دنیا تو اکتا جاؤ اور او مومن دی او شرف دے دن او عظمت بلندی دے دن شروع ہو جاندے